بابوا اے لوگوں میں علم دا شہرت علی دا دروازہ نے حضرت ابو بکر صدیق بنیادہ نے حضرت عمر فاروق دیوارہ نے عثمان غنی چھت نے میں علم دا شہرت علی دا دروازہ نے ایک کنگل تو مال دی حدیث پاک جے اگر کوئی حدیث دے نا شغف رکھ دے تے جا کے ویہ لے تے علی دا مقام ہر بندے نو سمجھ نہیں آتا سبحان اللہ علی دا مقام ہر بندے نو سمجھ انصافی نہیں کرتے حضور نا انصافی نہیں کرتے آج اسے بات تیرے سامنے میں بیان کرا انا مدینہ للموالی بابها وابو بکر بنیانها وعمر حیطانها وعثمان سقفها والی بابها انا مدینہ للموالی بابها اے لوگوں میں علم دا شہرت علی دا دروازہ میں حضرت ابو بکر صدیق بنیاد علی دا نام آ جائے تے آدمی شیعہ ہو گئے ذکر علی آ جائے علی دا ذکر کرنا عبادت ہے علی دے چہرے نو ویکھنا عبادت ہے تے ویکھدا کون سی علی دے چہرے نو حضرت ابو بکر صدیق سبحان اللہ حضرت حضرت کرام دے چہرے دی زیارت کرنا تے علی دا مقام کی ہے صرف آدمی انا مدینہ للموالی بابها جاؤ کنزل المال دی حدیث پاک ویکھو علی متق اتو پہلا کرنا ہے محبت کے کریم تے حضرت حضرت کرار جرت بہادری دا بادشاہ یا علی انت سید فی الدنیا و سید فی الاخرہ حبیبک حبیبی حبیبی حبیب اللہ وعدوک عدوی عدوی عدو اللہ اے علی تسی دنیا میں بھی سردار ہو تے آخرت میں بھی سردار ہو مقام اپنا اپنا جلن کے لیے گا سبحان اللہ